تے سامنے آ جو تو کرے کر یہ ہر وقت بندے نو ابھاردا ہے کیڑی شے دے اوتے گناہ دے اوتے اندر ہے بندے دے لیکن بندے دا دشمن ہے سمجھ آئی حضرات محترم دوسرا نفس ہے لوامہ لوامہ لوم تو ہے لوم دا معنی ہے ملامت کرنا یہ وہ نفس ہے کہ گناہ بندہ کر لوے یہ گناہ کراندا ہے بندہ لیکن اس تو بعد پچھتاوا نہ کرتا ہے یار تو چنگا نہیں کیتا سمجھ آئی تو زیادتی کیتی ہے سوری کر لے بوئے تے ٹول جا پھر آئے یار تیرا دوست ہے یار تیرا ہمسایہ ہے یار انہوں منا لے انہوں راضی کر لے تیرے کو دے نال زیادتی ہو گئے جیڑا پچھتاوا لواوے نا بندے نو رجوع دلاوے انہوں کہندے نے نفس لوامہ تے مسلمانوں جنہاں نو اللہ اے عطا کیتا ہے سمجھ لو انہاں دے اوتے اللہ راضی ہے سمجھ آ رہی نا کہ جڑا احساس بندے وچ پیدا کرے نا احساس بیدار کرے سمجھ لو اس بندے دے اوتے اللہ پاک راضی اور تیسرا نفس مطمئنہ اے نبیاں دے اولا اور نبیاں دے اتباع وچ پھر ولیاں دے وچ سب تو پہلے نمبر تے آل بیت اطہار صحابہ کرام اور پھر امت وچ پیدا ہونے والے ولی علماء ربانیین یہ انہاں دا نفس ہے جنوں کہندے نے نفس مطمئنہ نبیاں دا جڑا نفس ہے سر تو لے کے پیراں تک اتنا مطمئن ہے کہ اوتھے گناہ دا تصور ہی نہیں کیتا جا سکتا بات سمجھ آ رہی ہے اوتھے خطا دا گناہ دا تصور ہی نہیں بھول ہو سکتی ہے لیکن وہ بھول بھی اس کائنات دیاں نیکیاں تو آلہ ہے اور وہ بھول اللہ دی طرف ہوندی ہے وہ بھول دے نہیں بھلائے جاتے ٹھیک ہے نا جی بھول دے نہیں بھلائے جاتے محترم حضرات تو پتہ چلیا ساڑھے 4 طرح دے رشتے یہ بہت زیادہ نفع والے میں نے دسو ماں باپ کو ود کے نفع کوئی ہے بہن بھرا چاچے تائے نانکا دادکا نفع والا ہے یہ بندے دا مان تران ہے ایدے نال انسان دی زندگی اچ حسن ہے بندے دی زندگی خوبصورت ہے انہاں رشتے آنے نال اللہ انسان دی زندگی نو خوبصورت کیتا ہے اے رشتے آنے جوڑ دے کے انہاں دے وچ بہت سارے نفع نے لیکن ایمان نال دسو میں جتنے بھی سمجھدار احباب بیٹھے ہو سارے پرے پنچایت وچ بہن والے بندے بیٹھے ہو انہاں رشتیاں کو نقصان دا خطرہ ہے کہ نہیں یہ نفع ہے یعنی نفع والے رشتے لیکن کیا اندیشہ نقصان ہے کہ نہیں کدے یہ رشتے بندے دا نقصان بھی کر دیں اسی پرنٹ میڈیا تے الیکٹرانک میڈیا تے روزانہ خبراں پڑھ دے فلانی جگہ تے بھرا لڑ پے بھرا مار دے نفع والا رشتہ ہی لیکن نقصان دے بعض اوقات ماں باپ کو نقصان ہو جاندہ ہے اولاد کا اور بعض اوقات اولاد نقصان کر بیٹھتی ہے ماں باپ کا تو حضرات گرامی قدر یہ تمام رشتے نفع والے لیکن اندیشہ ہے خطرہ ہے کہ انہاں کو نقصان بھی پہنچ چاہے نکاح دا رشتہ ہے چاہے اولاد دا رشتہ ہے چاہے خون دا رشتہ ہے چاہے رضاعت دا رشتہ ہے انہاں سارے کو نقصان دا اندیشہ ہے باقی رہ گیا بندے دا اپنا نفس او دیاں میں تانوں 3 قسمہ بیان کر کے عرض کر دیتا ہے کہ جڑی پہلی قسم ہے وہ سراپا نقصان ہے سراپا نقصان تو اے سارے 4 رشتے ہو گئے انہاں دے وچ نفع بہت ڈھیر ہے لیکن نقصان دا احتمال ہے کوئی ایو جیا رشتہ بھی ہے کہ جدے وچ نفع ہی نفع ہے نقصان ہے ہی کوئی نہ آپ ذرا ویکھنا ہے ڈھونڈنا ہے کہ کوئی سانو اللہ ایو جیا رشتہ بھی دیتا ہے کہ جدے وچ نقصان دا خطرہ ہی کوئی نہیں اندیشہ ہی کوئی نہیں کیا کوئی ایو جیا رشتہ بھی اللہ سانو دیتا ہے تو مسلمانوں ایک رشتہ ہے کہ جڑا خیر ہی خیر ہے نفع ہی نفع ہے او رشتہ ساڑے ایمان دائے تے آمنہ دے لال دائے سبحان اللہ سمجھ آئی جتے نفع ہی نفع ہے
نقصان ہے ہی۔ یہ ساڈے ایمان دا رشتہ ہے۔ باقی رشتے ٹوٹ جان، جڑتے بھی ہیں تے ٹوٹ بھی جاندے۔ بعض اوقات زمانے دا تغیر تبدل توڑ دیندا ہے انہاں نوں، بعض اوقات جھگڑے تے تنازع توڑ دیندے، بعض اوقات امیری غریبی دا فرق توڑ دیندے۔ اسی روزانہ رشتے ٹوٹدے بھی ویکھدے جڑدے بھی ویکھدے، سمجھ آئی؟ اور بعض اوقات دنیا تو چلے جانا یہ بھی رشتیاں نو توڑ دیندا ہے۔ آمنہ دے لال دا وہ رشتہ ہے جڑا نہ قبر وچ ٹوٹے، نہ حشر وچ ٹوٹے، نہ زمانے دیاں گرم ہواواں اونوں توڑن۔ تہاڈا او رشتہ جڑا ہر جہان وچ تہاڈے کام آندا ہے، ہر مکان وچ تہاڈے کام آندا ہے، اور کوئی طاقت کائنات دی جنوں توڑ نہیں سکدی، او جناب رسالت مآب تاجدار کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سمجھ آئی؟ اس واسطے جدے اتے اکھی بند کر کے آپاں اعتماد کر سکتے ہیں نا، او آمنہ دے لال دی ذات بابرکات ہے، جدے اتے اکھاں بند کر کے اسی کلی اعتماد کر سکتے ہیں، کلی اعتماد کے اتنے ساڈا نقصان کوئی نہیں۔ حضرات گرامی قدر سلطان صاحب رحمت اللہ علیہ نے نا ایسے اس نفس نو بیان کر دیا اپنے سی حرفی کلام دے اندر ارشاد فرمایا، تسی سبحان اللہ سناؤ تو میں تانوں کلام پیر باہو رحمت اللہ علیہ دا سناؤ۔ سلطان صاحب فرمایا، صورت نفس امارہ والی، صورت نفس امارہ والی، کوئی کتا گلر اندر بیٹھا دل دے نال سنبھالا، اے بدبخت ہے بڑا ظالم باہو، اللہ کرسی ڈالا۔ کتنا خیر اللہ رشتہ ہے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دا۔ شادی ایک عقد دا نام، عقد ایسا عقد ہے کہ جڑا میاں اور بیوی دے درمیان ہوتا ہے، ایک عقد ہے۔ فقہ اسلامی دیاں تسی کتاباں پڑھو، او دے اندر بات لکھی گئی ہے کہ شادی ایک عقد ہے میاں اور بیوی دے درمیان۔ اور محترم حضرات، اس عقد دے اتے دو گواہ شریعت مطہرہ نے طلب کیتے ہیں کہ دو گواہ رکھو اس عقد میں۔ محترم حضرات، حق مار ترازی طرفین دے اتے رکھے واجب نکاح دے اندر، ٹھیک ہے جی؟ جڑے گواہ دو مقرر کیتے ہیں وہ فرض ہے، حق مار جڑا مقرر کیتا ہے وہ واجب ہے۔ اور مسلمانوں، ایجاب اور قبول جڑا مولانا صاحب کروان دن یا وکیل صاحب کروان دن بچے اور بچی نو، انہوں شریعت مطہرہ نے فرض قرار دیتا ہے ایجاب اور قبول، کہ میں
اتنے حق مار دے عوض دو گواواں دی موجودگی دے اندر شریعت مطہرہ دے تحت فلاں بنت فلاں یا فلاں دختر فلاں نو اپنے نکاح دے اندر مطلب قبول کیتا، وہ بھی آکھے کہ میں قبول کیتا. سمجھ آئی؟ تو یہ ہے فرض. یہ دو فرض ہیں اور تواڈے چوں سب تو چنگا ہوئے جڑا اپنے بچیاں نال چنگا ہے، اپنے گھر دے وچ چنگا ہے. باہر لکھ چنگا ہوئے لیکن اگر گھر دے وچ دے رویے ٹھیک نہیں تو اس نو میرے نبی نے چنگا نہیں آکھیا. چنگا اوے جڑا اپنے گھر وچ چنگا ہے، جڑا جیون ساتھی دے نال جدے نال زندگی دا سفر طے کرنا ہے، جڑا او دے نال چنگا ہے. محمد کریم علیہ السلام فرمایا او سارے تو چنگا ہے. حضرات گرامی قدر یہ وجہ ہی نے کہ بندہ اپنی گھریلو لائف نو شو نہیں کرتا. کدے بھی تسی بات تجربہ کر کے دیکھ لو، بندہ نہیں چاہے گا کہ میری گھریلو جڑی لائف ہے وہ لوگاں تے اوپن ہو. او دی وجہ پتہ کی کہ گھر دے وچ ساڈے رویے، اسی گھراں دے اندر ہور انسان ہونے ہیں تے جڑے باہر دکاناں تے آبانے ہیں یا مارکیٹ وچ آنے ہیں تے اسی ہور انسان ہونے. اس واسطے اسی نہیں چاہندے کہ ساڈی گھریلو زندگی اوپن ہوئے. لیکن میرے نبی نے 11 شادیاں کر کے سرکار نے اپنی امت نو ایک پیغام دیتا ہے کہ لوگو میں محمد دی گھریلو لائف بھی کسے دے اتے ٹھکی چھپی نہیں. میری امت تک میری عائشہ دے ذریعے امہات المومنین دے ذریعے پہنچے گی تاکہ دنیا نو پتہ چلے کہ دولہا کی ہو جیا ہونا چاہیے. دولہا کی ہو جیا. احباب گرامی قدر ان نکاح من سنتی فمن راغب عن سنتی فلیس منی. نکاح میری سنت ہے تے جے اس تو منہ موڑیا او دا میں محمد نال کوئی تعلق نہیں. فلیس وہ میرا نہیں ہے، میری سنت ہے. ان نکاح من سنتی، یہ میری سنت ہے. فمن راغب عن سنتی فلیس منی. جائیں سنت تو میری سنت تو رغبت کی تھی او دا میرے نال کوئی تعلق نہیں. اپنی سنت دے رنگ جس نو رنگ کے میرے نبی نے کتنا فیض دیتا ہے ساڈیاں شادیاں. او شادی جڑا ایک بندیاں دا حق دے، بندہ بندے دے نال حق دے کردا ہے، اس شادی نو شریعت دا پردہ کالی کملی والے نے انج دیتا کہ اپنی سنت بنایا، ادھا دین آکھیا اور حد اس گل تے مکا دیتی کہ سب تو چنگا ہی ہوئے جڑا اپنی چار دیواری دے اندر چنگا ہے. اس دے نال دا چنگا ہور کوئی نہیں. سمجھ آ رہی ہے نا؟ او دے نال دا چنگا ہور کوئی نہیں جڑا چار دیواری ہے چنگا ہے. اور میرے بھراؤ میرے دوستو تسی سنو گے تو تھوڑا ایمان تازہ ہوئے گا. دنیا دی پہلی شادی کیڑی ہے؟ حضرت آدم تے اما حوا علیہم السلام دی شادی. بولو کیڑی ہے؟ سارے بولو نا کیڑی شادی ہے؟ حضرت اما حوا تے بابے آدم علیہ السلام دی شادی. حضرت حوا پاک اور حضرت آدم علیہ السلام دی شادی پہلی شادی. اس شادی دا جڑا حق مار ہے وہ اس رشتے دی محبت دی بنیاد ہے. آدم علیہ السلام تے اما حوا علیہ السلام دی شادی دا حق مار حضرات گرامی اس رشتے دی محبت دی بنیاد ہے. اس رشتے دی رحمت ہون دی بنیاد و حق مارے. لوگو جدو آدم علیہ السلام نے اما حوا دی طرف توجہ فرمائی، اللہ فرمایا حق مار ادا کرو. میرے آدم اپنی زوجہ نو حق مار ادا کرو. عرض کی تھی میرے اللہ کیڑی شکل وچ حق مار دیواں؟ درم دینار تک کوئی نہیں، پیسہ تک کوئی نہیں، میں کیڑی شکل وچ حق مار ادا کراں؟ جواب آیا او میرے پیارے آدم، میرے محبوب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آتے
20 مرتبہ درود و سلام پڑھ دے ایو تیری شادی دا حق مار ہوئے گا۔ پہلی شادی دا حق مار پیسہ نہیں، دولت نہیں، درم نہیں، دینار نہیں، پہلی شادی دا حق مار درود و سلام ہے، اور کریم آقا دی ذات تے درود و سلام میرے اللہ پچھلیاں واسطے اولاد آدم واسطے حق مار بصورت پیسہ مقرر کیتا، لیکن آدم تے حوا واسطے حق مار درود و سلام کیوں بنایا؟ فرمایا دنیا نو دسنا چاہنا وا کائنات ساری جتنی آدم دی اولاد ہے، جے آدم دی فرما بردار ہوئے گی درود و سلام دی منکر نہیں ہوئے گی، سلام دی منکر نہیں ہوگی۔ اور آباب گرامی قدر اس بات دا شعور رکھن والی ہوئے گی، ساڈی پیدائش دا سبب، اس کائنات چاون دا سبب سرکار کائنات علیہ الصلوۃ والسلام دی ذات تے نالے اے وی ذہن نشین ہو جائے گا جتھے نام محمد پاک دا آ جائے اوتھے پیار بھی آ جاندا ہے، رحمت بھی آ جاندی ہے۔ جدوں کریے ذکر محمد دا او محفل نو سرور میرا خیال ہے بھئی آپا سارے حضور دے اگر نعت خاں بن جائیے تے کوئی شرم والی بات نہیں، اجر والی بات ہے۔ کی خیال ہے؟ جس دل وچ عشق محمد دا اس دل وچ نور آ جاندا ہے، جس دل وچ عشق محمد دا اس دل وچ نور آ جاندا ہے، جدوں لئیے نام محمد دا او محفل نو سرور آ جاندا ہے۔ میں تور دی عظمت مندا ہاں او پر بکری شان مدینے دی، جدوں ٹریے شہر مدینے نو قدم قدم تے تور آ جاندا ہے۔ ہن ویکھو نا ساڈا بھائی ہے وسیم، یہ ماشاءاللہ دولہا بنے، ساری زندگی تو اس دولہا کوئی نہیں رہا، کیونکہ اے جڑا فنکشن ہے نا اے دے چند دن ہوندے، سمجھ آئی نا؟ چند دن دولہے والا پروٹوکول، اپنے پیکے بھی تے اپنے سسرال بھی، جتنے مہمان بلائے جان گے پیکے گھر وچ انہاں دی عزت، انہاں دا مقام مرتبہ اے دی وجہ تو، جدو سسرال جان گے تسی برات لے کے جاؤ گے اوتھے ٹوٹل فنکشن اس محمد وسیم دی وجہ تو سجایا جائے گا، مہماناں نو کھانا، انہاں دی عزت، انہاں دی رسپیکٹ اس دولہے دی وجہ تو ہوئے گی۔ اس سارا پروٹوکول ہر بندے دی شادی تے او دے مرتبے اور مقام دے مطابق یہ ہوندا ہے، لیکن یہ کتنے روزہ ہوندا ہے؟ 4 یا 5 دن، سمجھ آ رہی ہے؟ بعد وچ اے بولو نہیں، ہن 200 بندہ جائے گا برات نال، ہر بندے نو عزت دیتی جائے گی، کیوں کہ دولہا صاحب دے نال ہے، وہ جتنا ارینج بچی والے گھر ہوئے گا اس دی وجہ تو ہوئے گا،
تے جتنا ارینج یہ اپنے گھر وچ کیتا جائے گا مہماناں واسطے وہ انہاں دی وجہ تو کیتا جائے گا، لیکن کتنے محدود دن ہون گے شادی دے 3 یا 4 دن جنہاں دناں دے اندر یہ پروٹوکول اس بھائی نو ملے گا، اور اللہ ہمیشہ رکھے خوشیاں نصیب کرے۔ ساری زندگی دا دولہا کوئی نہیں ہوندا، شادی تو مہینہ بعد وسیم اگر 100 بندہ لے کے اپنے سسرال جائے گا نا، اگو سسرال بھی کہیں گے بیٹا وہ چند دن سن، ایکو ہی دن سی، یہ روزانہ تو برات لے کے نہیں آنا، تو کل ہی آیا گیا۔ ہاں اسی طرح ہوئے گا کہ نہیں ہوئے گا؟ بولو بھائی، سارے بولو نا۔ تو ہمیشہ دا تا دولہا کوئی نہیں ہویا، سمجھ آ رہی ہے نا جی؟ ایک خاص دن نے انہاں وچ عزت ہوئے گی، مقام ہوئے گا، بھرم ہوئے گا۔ اور مسلمانوں کدے انج بھی ہویا ہے دولہا جان ہوندا ہے برات دی، تسی دولہے نو گھر چا بٹھاؤ تے باقی برات لے کے سسرال پہنچ جاؤ، پروٹوکول دین گے؟ نہیں دین گے۔ کیوں نہیں دین گے؟ کہ جدی وجہ تو عزت ہونی ہے انہوں تسی گھر بٹھا آئے۔ لیکن اس کائنات وچ ایک دولہا او بھی آیا ہے جڑا اللہ نے پیدا ہی دولہا کیتا ہے، سمجھ آئی؟ اللہ نے اس نو پیدا کیتا ہے تو دولہا ہی، سمجھ آئی؟ عالم ارواح وچ دولے، دنیا وچ جلوہ گری ہوئی تا دولے، سرکار دنیا وچ رہ تا دولے، میرے آقا علیہ السلام روضہ پاک چلے گئے تا دولے، سمجھ آئی؟ جدوں قیامت تک قیام ہوئے گا تے مدینے والا میدان معاشر چاہے گا، دنیا ویکھے گی کہ محمد دولہا بن کے اس وقت میدان قیامت وچ بھی تشریف لے آن گے۔ تے جڑا جنت وچ بھی دولہا ہے وہ آمنہ دا لال ہے، وہ 4 دنہ دے دولے نہیں، اللہ پاک نے انہاں نو پیدا ہی دولہا کیتا ہے، انہاں رہنا ہی دولہا ہے تے ہر وقت دولے نے۔ محترم حضرات، بھائی وسیم دے شادی دے ولیمے دا لنگر ایک دن ملے گا، کملی والے آقا علیہ السلام نو اللہ وہ دولہا بنایا ہے کہ جدوں دی کائنات بنائی ہے لنگر چلدا ہی محمد دی شادی دا پہ آیا ہے۔ سبحان اللہ۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمایا دولہا باجنا او سجن براتا کئی واری ازمایا، دولہا باجنا سجن براتا او دولہا باجنا سجن براتا کئی واری ازمایا، اس کائنات دا دولہا بن کے پاک محمد آیا، اور موسیٰ خضر نقیب سونے دے، موسیٰ خضر نقیب سونے دے اگے بھیجن راہی، موسیٰ خضر نقیب سونے دے، موسیٰ خضر نقیب سونے دے اگے بھجن راہی، او سلطان محمد بخشا او مرسل اور سپاہی۔ اج ویکھو نا اسی سٹیج تے بٹھایا ہے، کرسی تے بیٹھے نے، تے قیامت والے دن عرش دے اتے ایک کرسی رکھی جانی ہے، اور اس کرسی تے کنوں بٹھانا؟ اللہ پاک۔ دیکھو اللہ تعالی دی کرسی ہے پر رب دے تے بیٹھدا کوئی نہیں، سمجھ آئی؟ کیوں کہ اے ویکھو نا صوفے دے اندر یا کرسی دے اندر میں بیٹھا یا بھائی وسیم بیٹھا ہے تا کرسی نے ساڈے وجود نو گھیرے وچ لیا ہویا ہے، تے جڑا گھیرے وچ آ جاوے وہ خدا نہیں ہوندا، سمجھ آئی؟ اس واسطے اللہ دی کرسی ہے پر رب دے تے بیٹھدا نہیں، اللہ دا عرش ہے پر اللہ پاک عرش دے اتے بھی بیٹھدا نہیں، استوا فرماندا ہے اللہ عرش دا، قصد کردا ہے اللہ عرش دا، اللہ دے انوار و تجلیات دا مرکز ہے پر رب بیٹھدا نہیں، جڑا بیٹھے وہ خدا نہیں ہوندا، جڑا اٹھے وہ خدا نہیں ہوندا، جڑا چلے وہ خدا نہیں ہوندا۔ کیوں کہ یہ
صفتاں جسم دیاں نے، اللہ جسم تو پا کے رب وجود رکھ دے، رب دا جسم کوئی نہیں۔ سمجھ آئیے نا؟ تو مڑ عرش کدے واسطے بنایا اللہ نے؟ ایک کرسی کدے واسطے بنایا؟ ایک تا کرسی او دے اقتدار دی علامت ہے، وہ بیٹھدا نہیں ہے۔ عرش او دی عظمت دی علامت ہے، وہ بیٹھدا نہیں ہے۔ تے دوجا اس عرش بنایا کس واسطے تے کرسی بنائی کس واسطے وے؟ میدان معاشر وچ عرش رکھسی، عرش دے اوتے کرسی رکھسی، تے کرسی تے آکسی محبوبہ تینوں کائنات دا دولہ بنا کے بھیجے آئی۔ کوئی کئیاں منے آئی تے کئیاں نہیں منیا، آج پوری کائنات جمع ہے، آج بہ نہ کرسی دے اوتے تاکہ دنیا نو پتہ چل جائے عرش میرا ہے پر بنایا میں یار دے بیٹھن واسطے، کرسی میری ہے پر بنائی میں محمد کریم دے بیٹھن واسطے۔ جگ وچ تیریاں او دما دمیاں، آقا جگ وچ تیریاں دما دمیاں، عرش وی تیریاں او جتیاں چمیاں، رب سٹیا تینوں کول سٹیا تینوں کول، وارثی دکھیاں دا کدے آوس مانڈڑے کو۔ حضور دا ایک غلام ہے عبداللہ اسود، صحابی آئی، اے پاک نبی نال بڑا بے تکلف آئی۔ عبداللہ اسود کالے رنگ دا آئی، حبشے دا آئی، تے سرکار نال بڑا بے تکلف آئی، بڑی حضور نال محبت کر دے، کریم آقا بھی بڑی محبت کر دے، تے مڑ غلامہ دا حضور دی بارگاہ چ لاڈ بھی چلدا ہے۔ سمجھ آئی؟ اے تا فاصلے ساڈے نا، اتھے افسراں دا تھانے چلے جاؤ، عدالتیں چلے جاؤ، افسر تے ملازم دا فرق ہوندا ہے زمین اسمان نالو جتنا، پر میرے نبی دی بارگاہ چ فرق کوئی نہیں ہوندا۔ سمجھ آئی نا؟ بلکہ غریباں نو زیادہ سینے نال لایا جاتا، او بے تکلف ہے حضور نال بہت زیادہ۔ ایک دن سرکار دی مجلس صحابہ بیٹھے تے او بھی بیٹھے تے عرض کرتا ہے یا رسول اللہ، ہر شے تواڈا صدقہ رب دیتی ہے، ایک چیز دی کمی۔ میرے نبی فرمایا کی؟ یا رسول اللہ تواڈے صدیق دا اپنا گھر، بچے بیوی، تواڈے عمر دا اپنا گھر، بچے بیوی، خاندان فیملی، تواڈے عثمان دا گھر، تواڈے پاک علی دا گھر، اللہ اکبر، تمام صحابہ دیاں فیملیاں، بیوی بچے گھر۔ حضور میرا مدینہ پاک گھر کوئی نہیں، میرے بچے کوئی نہیں، میری بیوی کوئی نہیں، آقا میرا بھی ایک مطالبہ ہے، میری بھی ایک گزارش ہے، میری بھی ایک عرض ہے۔ میرے نبی فرمایا دس، حضور میری شادی دا بندوبست کیتا جائے، میں بھی چاہنا میرا گھر ہوئے، میرے بچے ہوئے، میری بیوی ہوئے، حضور میری شادی دا بندوبست۔ واہ مدینے والے، میرے نبی نے پتہ کہ جیدہ اپنا مدینہ شریف وچ ایک مکان کوئی نہیں، حبشے دا بیسک سرکار نے نا حضرت صدیق اکبر نو منتخب کیتا، کیڑے وڈے بندے نو منتخب کیتا، صدیق نو منتخب کیتا، فرماؤ بنو کلب قبیلے دا جڑا سردار ہے نا، او دی ہکا بیٹی ہے، اینو بھی نار رلائی جا، او دے حویل تے پہنچ جاتے، اونو آکھ سرکار نے تیری بیٹی دے رشتے دا پیغام بھیجے ہے اس عبداللہ اسود واسطے۔ اللہ اکبر۔ احباب گرامی قدر صدیق اکبر نے انہوں نال لیا تے پہنچ گئے اس سردار دی حویلی تے، بہت بڑا جناب والا حویلی کوٹ۔ اللہ اکبر، پاک صدیق لے کے پہنچ گئے، سردار آئی بنو کلب دا،
دولت مند شخص آئی احباب گرامی قدر یکدم پریشان ہو گیا. اے او بندہ ہے جڑا مدینے پاک دا رہائشی نہیں، حبشے وچوں آیا ہویا ہے، جدا اپنا مکان نہیں، پراپرٹی نہیں، جائیداد نہیں، کنبا قبیلہ نہیں، غلام ہے، وکدا وکاندا ہے. میں سردار ہاں، جے میں نو اپنی بیٹی دا رشتہ دتا میں برادری نو کیڑا منہ وکھاواں گا. بیوی بھی آ گئی، سوچی پہ کی جواب دئیے. حکم کریم آقا دائے جے جواب دئیے نفی دے اندر نہ کریے، ایمان دا خطرہ ہے جے ہاں کریے برادری کے میں قبول کرے گی. چپ کر کے بہ گئے. آخرکار حضرت صدیق اکبر فرمایا کیوں بول دے نہیں، پریشان ہو مینوں دسو میں سرکار نو جا کے ایدا جواب دیاں. انہیں آکھیا قبلہ سوچن دیو. حضرت صدیق نے پکڑی بان اس حبشی نیاد دی تے حضرت عبداللہ اسود دی تے جدوں نکلن لگے او دے ڈرائنگ روم بیٹھک وچوں باہر تے ایک باپ پردہ بچی کمرے میں چنٹا روئی اور انہاں کیا عرض کیتا اس بچی نے پاک صدیق جس بچی دا تو رشتہ منگن واسطے آئے او میں میرے اماں ابا سوچن لگ پہنے جا میری سرکار نو جا کے عرض کرنا یا رسول اللہ میرے ماں باپ نو قبول ہوئے یا نہ ہوئے میں نو تواڈا بھیجے آؤ یا رشتہ قبول ہے. ماں باپ نے بچی وال ویکھیا دیا کیا بیٹا انہوں ویکھے یہ کون ہے. اس کا بابا تو انہوں پتہ نہیں چلدا پیا تسی ویکھو اپنے نصیباں تے ناز کرو. او کون ہے جدی بیٹی دا محمد پاک رشتہ کرے. تسی قیامت والے دن اعزاز بنا کے اللہ دی بارگاہ وچ جاؤ گے. میرے اللہ اساں او خوش نصیب ماں باپ ہیں جنہاں دی بیٹی دا رشتہ تیرے یار نے کیتا. دسو تے صحیح کیڑی عظمت دی بات ہے. تسی سوچی پہ گئے ہو مینوں اے رشتہ قبول ہے. اللہ دی قسم لوگو صدیق اکبر اس بچی دا جواب لے کے جدا مدینے دے تاجدار دی بارگاہ پاک پہنچے جا کے عرض کیتی ساری صورتحال سامنے رکھی تے عرض کیتی یا رسول اللہ جس بیٹی دا رشتہ لمن واسطے تسی او دے ماں باپ وال سانو بھیجے آئی او تے تھوڑے متفکر ہوئے ہیں لیکن جس بچی دا رشتہ آئی انہیں جناب والا بسر و چشم قبول کر کے عرض کیتی ہے اماں ابا توانو قسمت اپنی تے ناز کرنا چاہیے ہے جو تواڈی بیٹی دا رشتہ سید الکونین نے منگے ہے آمنہ دلال نے منگے ہے. اس تو وڈی تواڈی عظمت دی بات اور کیے اس تو وڈی تواڈے اتے کرم دی بات اور کیے. اے نگاہ رسول اللہ دی اے کرم کالی کملی والے دا اللہ اکبر. اس بچی نے قبول کر لیا. اس عرض کیتی آئی میرے آقا نو میرا پیغام دینا یا رسول اللہ رشتہ میرے والا آیا ہے مینوں اے قبول ہے. محبوبہ تواڈے پاسوں آیا ہے تواڈے طرفوں آیا ہے. اللہ دی قسم لوگو میرے نبی دا چہرہ انور انج چمکن لگ گیا جویں 14ویں دا چن چمکدا ہے. حضور خوش ہو گئے. میرے آقا دے چہرے تے تبسم کھیل اٹھا کہ میری امت ایو جیاں بیٹیاں بھی نے جنہاں دے نزدیک رسول اللہ دے حکم دا اے مقام ہے اے شان ہے. مسلمانوں یاد رکھو جے بیٹی نکاح دے ذریعے گھروں اٹھ دی ہے نا ماں باپ دا رشتہ طے کر دین. سمجھ لو کہ اے جڑا نکاح والا رشتہ ہے جدا نکاح دی عزت تے عظمت تے نال ایک بچی گھروں اٹھ دی ہے نا ایویں سمجھ لو
محمد کریم علیہ السلام دا دست شفقت اس بچی دے سر تے اور رسول دے دست شفقت دے سائے تلے جان دے. آہا آنکھو چا اچھی آواز نال سبحان اللہ. میرے کریم آقا علیہ السلام دے بارے وچ امام احمد رضا بریلوی نے لکھیا تے کمال لکھیا. فرماندے نے سب سے اولا ہمارا نبی، سب سے اولا اپنے مولا کا پیارا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی. اور پھر امام احمد رضا کیا دونوں عالم کا دولا. میری سرکار نے کچھ پیسے عطا کیتے صدیق اکبر نو. فرمایا ون ابو بکر بازار وچوں خریداری کر ایدی شادی واسطے. صدیق خریداری واسطے ٹرے اجے کچھ سامان خریدا ہے کچھ رہندا ہے تے بلال پاک دی آواز کنا تے پے گئی. مسلمانوں پاک نبی دا فرمان ہے تواڈے مال دی ضرورت ہے، تواڈیاں جاناں دی ضرورت ہے. اسلام نو جلدی کرو، اپنے مال بھی پیش کرو، جاناں بھی لکھواؤ. ابو بکر صدیق پاک دا ہاتھ پکڑ کے کہندا ہے جیڑی خریداری ہو گئی ہے باقی نہیں کرنی. چل پہلے سرکار دی بارگاہ چ حاضر ہوئیے، محبوب دی بارگاہ چ حاضر ہوئے. سرکار فرمایا جہاد دا وقت ہے، چلو. تیاری کیتی جہاد ٹرے. جدو میدان جنگ وچ پہنچے، غزوے دے میدان وچ پہنچے، اللہ اکبر جنگ ہوئی، لڑتے لڑتے شہید ہو گئے. میرے نبی نے جدو غلاماں دیاں لاشاں جمع کروائیاں تے جدو اس عبداللہ اسود دی لاش ایدہ جسم سرکار دے سامنے آیا، لوگو میرے مدینے والے آقا زارو قطار رو پے. فرمایا ویکھو کیڑے لاڈ نال انہیں مینوں آکھیا یا رسول اللہ میری شادی دا بندوبست کرو. شادی چھوڑ کے میرے محبوب علیہ السلام فرمایا اللہ دے دین دی خاطر ہر شے پچھا چھوڑ کے اے آیا ہے قربان ہو گئے ہیں. لوگوں میں پیا تانوں آکھنا اے میرا غلام دنیا تے دولا نہیں بنیا پر جنت دا دولا ضرور ہے. توجہ ہے نا صحیح؟ سبحان اللہ فرمائیں ذرا محبت کے ساتھ. اللہ احباب گرامی قدر پیر نصیر الدین شاہ صاحب نے ایک بات لکھی ہے، وہ میں آپ کے سامنے پیش کر کے اجازت چاہتا ہوں. ان کی کتاب ہے راہ و رسم منزل ہا، میرے پاس موجود ہے. وہ دے وچوں لکھ دے نے بھائی حضرت بایزید بستامی کولو ایک مولوی پہنچ گئی، سلطان العارفین حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ، بہت بڑے فقیر ہیں اللہ والے. انہاں کولو ایک مولوی پہنچ گیا تے اسا کہا جی قبلہ میرا ایک سوال ہے. فرمایا دسو کی سوال ہے؟ اسا کہا سوال ہے وے کہ تسی آدھے ہو کہ کائنات دے بادشاہ رسول کریم صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے اپنا نائب مدرک بنایا محبوب نو. زمین و آسمان دے خزانے اللہ یار نو دیتے ہیں تے جدو اسی حضور دی زندگی مبارک نو وے دے ہیں تو سرکار دی زندگی دے اندر تا فقر دا غلبہ ہے. کئی مہینے کھانا نہیں پکدا، صحابہ بھوکے رہندے نے، پیٹ تے پتھر بندے. جڑا بادشاہ ہوے خزانیاں دا مالک ہوے وہ پیٹ تے پتھر بننے یہ کیویں سمجھ آ سکتا؟ میرا سوال ہے، یہ دا جواب ہے.
حضرت بایزید بستامی پاک فرمایا میرا پتر دلیلاں تا بہت ساری ہیں لیکن تینوں یاد نہیں رہنیاں، سرے دست میں ایک دو دلیلاں تینوں دیواں۔ انا آتینا کل کوثر، اللہ فرمایا محبوب میں تینوں کائنات دی ساری خیر عطا فرما دیتی ہے، کیڑی چیز ہے جڑی کوثر تو باہر ہے تے رب یار نو نہیں دیتی؟ کیڑی؟ حضور علیہ السلام فرمایا صحیح بخاری ہے اوتی تو بمفاتیح خزائن الارض، تمام روئے زمین دے خزانے دیاں چابیاں رب میں محمد علیہ السلام نو عطا کر دیتی ہیں۔ حضور دا اپنا فرمان بے شمار دلائل ہیں لیکن میں وہ دلیلاں نہیں دیندا، میں ایک تینوں مثال دینا۔ بایزید بستامی پاک فرمایا کدے جنج چڑھ دی ڈٹھی ہے، جنج دا مفہوم سمجھ دیو؟ جنج برات، یہ میاں والی خوشاب سریکی پٹی ہے نا، ساڑا خانے وال ملتان، یہ بھی جنج یاد دن برات یاد۔ فرمایا کدے جنج چڑھ دی ڈٹھی ہو سکا جی؟ ڈٹھی ہے، میری بھی چڑھی آئی۔ فرمایا جلے دولہ گھوڑے تے سوار ہوئے، ہر علاقے دا اپنا کلچر ہے، دولہ گھوڑے تے سوار ہوئے تے براتی نال نکل دن، چاچیاں دے پتر، مامیاں دے پتر، بھرا، پتریر، مسیر، ملویر تے دوست آباب محلے دے تے او ویلاں تے نوٹ نچھاور کر دن دولے دے سر تو۔ فرمایا کدان ڈٹھائی جو گھوڑے تو اتر کے دولے او نوٹ چاہے ہوئے ہو سکا قبلہ او کیویں چاہے او دے تا سر دا صدقہ ہے، او تا جڑے کمی ہوندے او چاہندے جدہ نوٹ نچھاور کیتے جا رہے ہوندے نا دولے دے سر تو جڑے کمی نال ہوندے او چاہندے۔ فرمایا سن اللہ اس کائنات دی جانج چاڑی تے دولہ بنایا محمد مصطفیٰ علیہ السلام تے کل نعمتاں کائنات جتنیاں ملدیاں پئیاں ملدیاں آئین یا قیامت تک ملدیاں رانیاں اللہ یار دے سر تو نچھاور کر کے کائنات نو دیتیاں۔ کملی والے نہیں چامنیاں او ساڑھے ورگیاں کمیاں چامنیاں نے۔ اتھے پیر نصیر الدین نے وہ شیر کوڈ کیتا ہے میاں صاحب دا جڑا میں پہلے پڑھیا میں دوبارہ پڑھ دینا۔ میاں محمد بخش فرمایا دولیاں باجنا سجن براتاں کئی واری ازمایا، دولیاں باجنا سجن براتاں، دولیاں باجنا سجن براتاں او کئی واری ازمایا، اس کائنات دا او دولہ بن کے پاک محمد آیا، حسن بازارو دے سو یوسف او بردے ہون وکا دے، حسن بازارو دے سو یوسف بردے ہون وکا دے، ذوالقرنین سلیمان جیسے خدمتگار کہاں۔ میرے قبلہ غزالی زمان راضی دوران حضرت امام اہل سنت سید احمد سعید کاظمی لاہور موچی دروازے تقریر کر رہے ہیں، دارالعلوم حزب الاناف دا جلسہ ہوندائی موچی گیٹ، یہ قیام پاکستان دے بڑھن تو پہلے دی تے آپ دا موضوع آئی سخاوت مصطفیٰ تے آپ خود سیدان سبحان آل رسولان علماء جان دیں جو کاظمی صاحب کیڑے وڈے مقام دے بندے ہیں۔ سخاوت مصطفیٰ آپ دا موضوع آئی، سامنے ایک چبارہ آئی اور چبارے دے ہوتے ایک عیسائی لڑکی آئی، انہاں دا گھر آئی، گریجویٹ آئی اس دور میں، یہ 1929 دی گل میں کر رہے ہیں کم از کم، اس نے غزالی زمان دی عمر مبارک 15-16 سال ہے۔ امروہا آپ دا اصل گھر آئی، آپ جلسے تے مدعوان تے سخاوت مصطفیٰ دے موضوع تے تقریر کر رہے، تو وہ جڑی گریجویٹ لڑکی آئی نا عیسائی، اس پرچی لکھ کے بھیجی کسے دے ہتھیں، اس آکھیا کاظمی صاحب تسی سید ہو تے تاں میں توڑے دے سوال کیتا ہے، 3 دن تو میں جلسہ سن رہی ہوں، علماء دیاں تقریراں میں مکمل سنیے تے تسی سید ہو تے تواڈا موضوع سخاوت مصطفیٰ ہے،
تے میرا یہ سوال ہے، میرا دادا ہے حاتم تائی، تیرا نانا ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، تو سید ہے، میرے دادے حاتم تائی دے 8 دروازے، تیرے نانے محمد علیہ السلام دا 1 دروازہ، میرے دادے دے پہلے دروازے تے فقیر آوے آؤ خیرات دیندا آئی، دوجے تے آ جاوے آؤ اے نہیں آدھا بھئی پہلے تو لئی آئی ہن دوجے تے آگے دے دیندا آئی، تریجے تو ہی دے دیندا آئی، چوتھے تو حتیٰ کہ 8 دروازیاں تو خیرات دیندا آئی، تے تیرے نانے محمد مصطفیٰ علیہ السلام دا 1 دروازہ تے او دے اتے کدے اے عالم ہوندا ہی جو گھر چولہا نہ ہی جلدا پیٹ تے پتھر بندے آن۔ میرا سوال ہے، میرا دادا حاتم تائی زیادہ سخی ہے یا تیرا نانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم زیادہ سخی ہے؟ دلیل نال جواب دے۔ سید غزالی زمان کاظمی شاہ صاحب آپ نے جڑا جواب دیتا سنا کے اجازت، آپ نے فرمایا بی بی تیرا سوال دس دے کہ حاتم تائی نالو میرا نانا زیادہ سخی ہے، انہیں آکھیا وہ کس طرح؟ فرمایا حاتم تائی دے 8 دروازے، فقیر پہلے تے آیا صدا کیتی مل گیا، رجیا نہیں دوجے تے آ گیا، صدا کیتی مل گیا، رجیا نہیں تریجے تے آ گیا، صدا کیتی مل گئی خیرات رجیا نہیں چوتھے تے آ گیا، حتیٰ کہ دروازے مک گئے، فقیر دی طلب نہیں مکی، اگر کوئی اور دروازہ ہویا تا آ جاویا، پر میرے نانے دا ہکو دروازہ ہے جے منگے ہے او لاہور وچ داتا حجویری بن کے سارے لاہور نو پالدا پیا ہے۔ سمجھ آئی نا؟ اعلیٰ حضرت بریلوی دی گل تے گل مقامہ، امام احمد رضا دن لا ورب العرش جس کو جو ملا ان سے ملا، لا ورب العرش جس کو جو ملا ان سے ملا، بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی۔ حق مار محمد وسیم نے دینا تے پہلے دن حق مار ایدے کولو کیوں دلوایا جانا ہے؟ تاکہ شریعت نو اس گل نو باور کرا دے وے کہ کسے دی بیٹی جیڑی گھر ماں باپ دا آنگن چھوڑ کے تے تیرے نصیبائیں چ آ گئی ہے تے تیرے گھر آ گئی ہے، تیرے کولو حق مار دلوا کے تینو اس ذمہ داری دا احساس دلوا رہے ہیں کہ اونے تینو نہیں پالنا، تو مردیں تین انہوں پالنا ہے۔ سمجھ آئی؟ اس واسطے نانو نفقہ کی دے ذمہ مرد۔ آج ترقی کیتی ہے جی یورپ نے، بڑی ترقی کر لئی ہے جی، کیا بات ہے، یورپ نو فالو کرنا چاہیے۔ بھئی کیڑی ترقی کیتی ہے؟ او جی ڈیوو بساں دے وچ بیبییاں کھڑیاں کر دی، ایک ایک سیٹ تے جا کے غیر محرم مرداں نو پانی پیش کرے، ریفریشمنٹ دا سامان پیش کرے، جہازاں دے وچ ایئر ہوسٹس بنا دیتا ہے، ایک ایک غیر محرم دی سیٹ تے جا کے او جناب او دی خدمت کرے۔ کتنی ترقی دیتی ہے یورپ نے عورت نو؟ کوئی دے سکتا ہے؟ وہ بدبختو یورپ نے تب با پردہ بچیاں نو غیر محرم مرداں دے اگو جا کے کھڑا کر دیتا۔ یہ کملی والے دا دین ہے جنہیں حق مار دلوا کے پہلے دن احساس دلوایا ہر دولے نو، اور اج دا دولا محمد وسیم ہے، اے احساس دلوایا تو مردیں زنانیاں مرداں نو نہیں پال دی، ہاں مرد ہمیشہ زنانیاں نو پال دے نے۔ چادر تے 4 دیواری دا تحفظ تیری ذمہ داری ہے، گھر دا کنٹرول تیری ذمہ داری ہے، تو بادشاہ ہے گھر دا، وہ تیری مملکت دی رعایا ہے، تے رعایا نو پالنا یہ بادشاہ دی ذمہ داری ہے۔ اچھا ول وراثت کیسی خوبصورت تقسیم ہے،
بچی دا سنگل بچے دا ڈبل پیو دی وراثت وچوں پتر نو ڈبل مل سی دھی نو سنگل مل سی ایک تا اس واسطے مل سی کہ عورت خلقتاً کمزور ہے او دی دیت بھی ادھی ہے مرد دی نسبت ایک تا اے وجہ ہے تے دوجی وجہ پتہ کی ہے کہ بیٹی نو سہارا اگو ملنا ہے تے پتر کہیں دا سہارا بننا ہے بھئی بیٹی نے جدو اگلے گھر جانا ہے تو انہوں اگو سہارا ملنا ہے جنہوں سہارا ملنا ہے انہوں دیتا سنگل تے جائیں کسے دا سہارا بننا ہے انہوں دیتا ڈبل کیوں کہ بیٹی نو کسے پالنا ہے تے اس کسے دی بیٹی نو پالنا ہے انہوں ڈبل دے ہو انہوں سنگل دے ہو سمجھ آئی ویکھو کملی والے دی شریعت دی حکمتاں میں دعا کرنا اللہ تعالیٰ اس بھائی وسیم نو اور جیڑی بچی دے گھر آمنی ہے اللہ انہاں نو اس محبت دا نور تے فیض عطا کرے جیڑا مولا علی تے بی بی زہرا پاک دے درمیان سرکار کائنات تے اما عائشہ دے درمیان تے آج ساڈیاں دیاں دا اصل جہیز کیڑا ہونا چاہیے وہ میں سیرا پڑھنا تے نالے جہیز بھی ساڈا دیاں دا کیڑا ہونا چاہیے وہ بھی ذرا سن لو پاک علی دولہ بنے تے بی بی زہرا سرکار دے گھر آئے ہاں تے مڑ شادی کیسی ہے دولہ کتنا عظیم ہے تے دلہن کیڑی ہے پاک فاطمہ آیا پنجابی دا ایک شاعر آدھا ہے صحرا علی دے سر تے او مشکل کشائی والا صحرا علی دے سر تے او مشکل کشائی والا اور گانا علی دے گھٹے تے حاجت روائی والا خالق علی دا رتبہ جگلو وکھا ونائے تیبہ نو جاونائے ونج سیرا گاونائے سرور دے گھر علی دی بارات آونائے اگو جڑی پاک دلہن بیٹھی ہے اس دلہن دا جہیز کیڑا ہے سنو ذرا جہیز سنو اس پاک دلہن دا آیا کونین دی ملکہ شرما تے حیاواں تے عفتاں دی مالک رسول دی بیٹی انہوں دا جہیز سنو مولانا محمد بشیر کوٹلی لواراں سیال کوٹ ساڑھے اہل سنت دے بڑے جید علماء دا گھر رہے آپ آدن چلی تھی باپ کے گھر سے نبی کی لاڈلی پہلے چلی تھی باپ کے گھر سے نبی کی لاڈلی پہلے کیا حیا کی چادر عفت کا جامع صبر کے گلے مفتی احمد یاد نبی کی لاڈلی رشتہ سنے ذرا نبی کی لاڈلی یہ ایک رشتہ ہے زہرا پاک کا دوسرا کیا ہے بیوی علی کی اور ماں شہیدوں کی یہاں جلوہ نبوت کا
کا شہادت کا میرے دل وچ ہر کراسی جو میں ایک ہور شادی دا 4 مصرے دا شعر نہ پڑھا تے او شادی کیڑی ہے وہ ساڈے نبی دی تے اما عائشہ پاک دی یقین جانو میرے دل وچ ارمان رویا جے میں او نہ پڑھا او سریکی دا جنوں آپا دوڑا دے وہ دوڑا ہے سن لو سریکی دا شاعر آدھا ہے تسا غور کرو میں عرض کرا کیڑا سونا او منظر ہو سی بڑے پاک محمد گھوٹوں سے جنج گئی صدیق دے گھر سی اور براتی کون ہو سن جنج نال عمر عثمان ہو سن نال پاک علی حیدر ہو سی کیا شان دساں اس بی بی دا او جدا پاک محمد ور ہو سی اللہ تعالی عزیز محترم بھائی محمد وسیم نو یہ خوشیاں نصیب کرے اللہ انہاں دے ماں باپ نو